موسیٰ کلیم اللہ آپ نے معراج ہویا. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے موسیٰ 40 دن روزے رکھو. روزے رکھے گئے, عبادت کی گئی. رب نے فرمایا اے موسیٰ کوہ طور تے آؤ. کوہ طور تے پھر بلایا گیا. جدو حضرت موسیٰ کلیم اللہ کوہ طور تے آئے, آپ دے آن تو پہلے تقریباً 20 میل یا 30 میل دائیں بائیں اگے پیچھے نہ کوئی پرندہ سی نہ کوئی جانور سی, کسی چیز دی اجازت نہیں سی او دے حدود چ رہن دی. دور کر چھڑے, جانور بھی دور کرتے. جدو آپ کوہ طور تے رب نال گلاں کرن گئے سن 30 میل دور کرتے, صرف رب سی یا حضرت موسیٰ کلیم اللہ سی. اے معراج شریف سی آپ گلاں کیتیاں, بڑا سرور آیا. حضرت موسیٰ کلیم اللہ نو بڑا مزہ آیا. رب نال ہم کلام ہوندے نے, براہ راست گلاں ہوندیاں نے. جدو گلاں ہوئیاں, گل بات ہوئی, بڑا مزہ آیا. عرض کیتی مولا ربی ارنی, مولا میں تینوں ویکھنا چاہنا, تیرے تے گلاں کرن دا بڑا مزہ بڑا سرور آ رہا ہے, میرا دل کہندا ہے میں تینوں ویکھاں. رب نے کیا لن ترانی موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا, تو مینوں نہیں ویکھ سکدا, تیری ہمت نہیں. عرض کیتی میں ویکھنا چاہنا. رب نے کیا موسیٰ پہاڑ نظر آ رہے ہیں؟ عرض کیتی جی. فرمایا اس پہاڑ تے میں تجلی پاواں گا اپنی, اگر او پہاڑ اپنی جگہ تے ٹک گیا تو مینوں ویکھ لے گا. عرض کیتی مولا ٹھیک ہے. رب نے اس پہاڑ تے چھوٹی جی تجلی پائی اپنی, اتنی روشنی نکلی کہ او پہاڑ تے ریزہ ریز ہو گیا. حضرت موسیٰ کلیم اللہ نے جدو ویکھیا نا نور, تے آپ اتنا نور پیا کہ آپ بے ہوش ہو کے ڈگ گئے, بے ہوش ہو کے ڈگ گئے. تے حضرت موسیٰ کلیم اللہ جدو اٹھے نا اٹھے تے آپ دے چہرے تے اتنا نور سی کہ آپ لوگاں تو پردہ رکھ کے اپنے منہ تے پردہ رکھ دے سن. فرماندے کہ جس دیوار دے کولوں لنگ دے سن نا آپ, او چہرے دا نور پیندا سی, او دیوار جویں شیشہ ہوندی سی انج بن جاندی سی, اتنا نور سی. تے فرماندے نے کہ آپ دا او تجلی ویکھن تو بعد اے عالم سی 30 میل دور اگر رات دے وقت کوئی چونٹی چلدی ہوندی سی 30 میل دور, آپ او دی آواز بھی سندے سن تے اونوں ویکھ بھی لیندے سن. او لوگوں ایک تجلی صرف ویکھی تے اے عالم ہو گیا. او ساڈے نبی کریم نے رب دی بارگاہ تے جا کے رب نال ہم کلام ہو کے رب دا دیدار کر کے آئے. آپ دا مقام کی ہوئے گا؟ او 30 میل دور موسیٰ کلیم اللہ ویکھ رہے تجلی ویکھے تے حضور فرماندے جدوں میں رب دے کول گیا اینا تیر کمان دی بیان دا فرق ہوندا ہے تے میں رب نال گلاں کر کے رب دا دیدار کر کے آیا. تے خود اندازہ لگاؤ میرے نبی کریم دا کی مقام ہے.